رب زامن دے کے مکر گیوں. ہاں ڈاکٹر صاحب صحیح توجہ. ارمان لوا رہی مایا نفرت دی قبر چ دفن چکی تئی میری ساری عمر دا دایا نمی گل نہیں سنگتی پھٹ دے رنگ. ہاں نمی گل نہیں جے سر پر پھٹنا آیا سٹ گتیاں درد نو اگلے پارے دکا دی گردے منا نایا. صحیح بول سو جل سو ذرا جاگ سو. نفرت کریں دا غاویں مینے بھی دیں دا غاویں وط بھی آ تیرے تابے دار گا اسی تا یارا دے یار گا جہاں تے حکم کرے سے آسا یار یو
ਕਰਾਂ।